الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل کے بڑی الصلاة والسلام وعلى آلك وصحابك يا حبيب الله. ساداتے ہیں پیر علی، ساداتے ہیں پیر علی، پاک نبی داویر علی. ساداتے ہیں پیر علی، پاک نبی داویر علی. صرف تیرا میرا ہی نہیں، صرف تیرا میرا ہی نہیں، بلکہ پیران دا بھی پیر علی، پیران دا بھی پیر علی، پاک نبی داویر علی. ہر منکر دے سینے وچ، ہر منکر دے سینے وچ وجدا بن کے تیر علی، وجدا بن کے تیر علی، پاک نبی داویر علی. ساداتے ہیں پیر علی، پاک نبی داویر علی. حمد و صلاۃ و بعد عالی قدر واجب الاحترام معزز بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. احباب جی وقار، آج دے جمعۃ المبارک دے اس خطبے دے اندر
حیدر کرار فاتح خیبر مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم آپ کی بارگاہ اقدس کے اندر نذرانے عقیدت پیش کرنے سرنامہ کلام جو الفاظ قرآنیاں پڑھے میرے مالک نے ارشاد فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ قرآن فرماتا ہے کہ وہ کھانا کھلا دیندے نے رب دی محبت دے اندر کدی مسکین نو کدی یتیم نو تے کدی اسیر نو۔ اس آیت مبارکہ دا شان نزول ہے کہ مولا علی پاک دے دونوں شہزادے حسنین کریمین بیمار ہو گئے تے مولا علی نے یہ نظر منی منت منی کہ جدوں میرے بیٹے صحت یاب ہو جاون گے نا تے ادوں 3 روزے رکھے۔ جدوں حسنین کریمین ٹھیک ہو گئے مولا علی شیر خدا نے روزہ رکھیا، سیدہ پاک نے بھی روزہ رکھیا، حسنین کریمین نے بھی روزہ رکھیا۔ جدوں روزہ رکھیا تے افطاری دا وقت ہے، روٹی اگے پئی، باہر دروازے تے مسکین نے دستک دیتی کہ مینوں روٹی چاہیے۔ جدوں مولا علی شیر خدا نے یہ سنیا تے اپنے حصے دی روٹی اٹھا کے دے دی۔ سیدہ پاک نے بھی اپنے حصے دی روٹی دے دی، حسنین کریمین نے بھی روٹی دیتی، اور جیڑی خادمہ نو روٹی دے کے بھیجیا نا وہ بھی تے مولا علی دے گھر دی خادمہ سی، انہیں اپنے حصے دی بھی روٹی اٹھا لی۔ 5 روٹیاں خادمہ نے جا کے مسکین نو دیتیاں تے انہیں جدو 5 روٹیاں دیکھیاں تے کہندا ہے با آل محمد اس گھرانے دی کی شان ہے کہ روٹی ایک منگو تے 5 ملدیاں نہیں۔ پینتن پاک دی شان دا کون اندازہ؟ وہ روٹی لے کے چلا گیا، پانی نہ روزہ افطار کیتا، دن بھی گزریا رات بھی، اگلے دن پھر روزہ رکھا۔ افطاری دے وقت کسی نے دروازہ کھٹکھٹایا کہ مینوں بھوک لگی روٹی چاہیے۔ پوچھا کون؟ انہوں نے آخیا میں یتیم ہوں، میرا ماں باپ شہید ہو گئے۔ مولا علی نے اوہی 5 روٹیاں اٹھائیاں تے پھر انہوں دے دی، وہ لے کے چلا گیا۔ تیسرا دن آ گیا، پھر روزہ رکھیا۔ افطاری دے وقت روٹی سامنے پئی ہے، کسی نے دروازے تے دستک دیتی کہ میں قیدی ہاں، ہونی جیل تو رہا ہو کے آیا تے مینوں پتہ ہے کتوں کوئی چیز نہ لگے او آل محمد دے دروازے تو نہ بجا تے مینوں بھوک لگی ہے، لہذا روٹی چاہیے۔ روٹی اٹھائی تے پھر روٹیاں دے دی، 3 روزے بھی پورے ہو گئے، روٹی بھی نہیں کھاتی، پانی نال ہی افطار کیتا۔ جدوں اے حالت دیکھی مولا علی دی میرے نبی نے اور سیدہ پاک دی اور حسنین کریم مہدی تے اللہ کریم دی پاک بارگاہ وچ دعا مانگا۔ جبریل قرآن لے کے نازل ہو گیا، بولو تے صحیح اونچی آواز نال۔ خالق کائنات نے ارشاد فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ دا قرآن فرما رہا ہے اے او گھرانہ ہے جڑا اللہ دی محبت دے اندر کبھی مسکین نو کھانا کھلا دیندا ہے، کبھی یتیم نو کھلا دیندا ہے، کبھی قیدی نو دے دیندا ہے،
اپنی گل نہیں ہے میرے دوستو حضرت انس بن مالک فرماندے نے اے کون انس ہے میرے دوستو جنہاں دی ماں نے پکڑیا تے حضور دی بارگاہ وچ پیش کیتا سونیا میرے کولوں ہور کوئی چیز نہیں سی اے میرا پتر لے لو میرا پتر تہاڈی خدمت کرے گا نوکری کرے گا تابعداری کرے گا آپ فرماتے نے میں 10 سال حضور دی خدمت کی تھی کبھی بھی میرے نبی نے مینوں جھڑکیا نہیں ہے کبھی میرے نال حضور ناراض نہیں ہوئے میرے نال بڑا پیار کرتے سن آپ فرماتے نے ایویں میں حضور دے گھر دے اندر رہندا سا ایک دن حضور دے ایک صحابی نے ایک چکور پرندے دا شکار کیتا او حضور دی بارگاہ وچ پیش کیتا میرے نبی دی لونڈیوں نے منے اس پرندے دا جڑا گوشت سی اونوں بھنیا ہے حضور دی بارگاہ وچ پیش کیتا آپ فرماتے نے میں بچہ سا جدوں مینوں گوشت دی خوشبو آئی میں جلدی نال حضور دی بارگاہ وچ آیا میرے نبی دی عادت مبارکہ سی پہلے مینوں کھلاندے سن بعد وچ خود کھاندے سن جدوں میں قریب آیا میرے نبی نے اے نہیں آکھیا پتر تو کھا لے فرمایا پتر بیٹھ جا تو دعا کرتے ہیں میرے نبی نے دعا منگی ہے میرے مالک و مولا اے چکور پرندے دا گوشت آیا ہے ہن جلدی دے نال او بندہ بھیج دے جڑا پوری کائنات دے وچوں تینوں وی سب تو زیادہ پیارا ہے مینوں وی سب تو زیادہ پیارا ہے جلدی نال او بندہ بھیج دے تاکہ اساں رل کے گوشت کھا لئیے کھانا کھا لئیے میرے دوستو اس ویلے حضرت انس فرماتے نے میں قوم انصار دے وچوں سا انصار دے دو قبیلے سن بنی اوس تے بنی خزرج میرا تعلق بنی خزرج قبیلے دے وچوں سی جدوں حضور نے دعا منگی میں دل وچ دعا منگی اے میرے مالک و مولا اج میرے قبیلے دا بندہ بھیج دے تاکہ میری قبیلے دی شان اونچی ہو جائے کہ میرے قبیلے دا ایک ایسا بندہ سی جڑا پوری کائنات دے وچوں اللہ نوں بھی سب تو زیادہ پیارا سی میرے نبی نوں بھی سب تو زیادہ پیارا سی فرماندے نے دعا ہو گئی ختم ہے تھوڑی دیر تو بعد دروازہ کھٹ گیا میں جا کے دروازہ کھولیا جا کے دیکھیا تے دروازے تے مولا علی کھڑے سن دروازے تے مولا علی کھڑے سن میں پوچھا کیویں آئے انہاں نے آکھیا حضور نوں ملنا ہے اس ویلے میرے دوستو حضرت انس فرماندے نے میں انہاں نوں آکھیا حضور آرام کرتے پے نے تساں واپس چلے جاؤ مولا علی واپس تشریف لے گئے فرماندے نے ایویں پھر میں واپس آیا میرے نبی نے نہیں فرمایا پتر کون آیا سی حضور نے فرمایا بیٹا بیٹھ جا پھر دعا کرتے ہیں میرے نبی نے پھر دعا منگی اے میرے مالک و مولا جلدی نال اس بندے نوں بھیج دے کھانا ٹھنڈا ہو رہا ہے جڑا تینوں بھی سب تو زیادہ پیارا مینوں بھی سب تو زیادہ پیارا ہے میرے دوست دعا ختم ہوئی حضرت انس نے دل وچ دعا منگی مولا ہن تے میرے قبیلے دا بندہ بھیج دے دعا ختم ہوئی تھوڑی دیر تو بعد دروازہ کھل گیا حضرت انس فرماندے نے میں جا کے دروازہ کھولیا ویکھیا تے مولا علی کھڑے سن فرمایا مولا علی کھڑے سن فرمایا میں پوچھیا کیویں آ انہاں آکھیا سرکار نوں ملنا ہے میں آکھیا تساں واپس جاؤ حضور تے آرام کردے پے نے مولا علی واپس تشریف لے گئے فرماندے نے پھر میں واپس آیا میرے نبی نے نہیں فرمایا پتر کون آیا سی فرمایا پتر بیٹھ جا دعا کریے میرے نبی نے پھر دعا منگی اے میرے مالک و مولا جلدی دے نال اس بندے نوں بھیج دے کھانا ٹھنڈا ہو رہا ہے جڑا تینوں بھی سب تو زیادہ پیارا ہے مینوں بھی سب تو زیادہ پیارا ہے میرے دوست جدوں اے دعا منگی ہے اس ویلے میرے دوست حضرت انس فرماتے نے میں دعا منگی مولا ہوں تے میرے قبیلے دا بندہ بھیج دے دعا ختم ہوئی فرمایا دروازے تے کسی نے دستک دتی ہے میں جا کے دروازہ کھولیا جا کے دیکھیا تے مولا علی کھڑے سن مولا علی کھڑے سن فرماتے جدوں میں دیکھیا میں پوچھا کیویں آئے ہو انہاں نے آکھیا سرکار نوں ملنا ہے اجے میں اے آکھ نہیں لگا سا کہ تساں واپس جاؤ سرکار آرام کردے پے نے میرے نبی نے فرمایا پتر انس اے قبیلے دی محبت نوں جان دیو تے میرے علی نوں اندر آن دیو میرے دوست میرے نبی نے فرمایا قبیلے دی محبت جان دیو میرے علی نوں اندر آن دیو میرے نبی دا علم غیب بھی ہے اے مولا علی دی شان بھی ہے اس لیے تسی کہنے آ کہ اساں ہر دم کہنا علی علی اساں ہر دم کہنا
جڑے پوری کائنات دے وچوں رب نوں بھی سب تو زیادہ پیارے نے تے میرے نبی نوں بھی سب تو زیادہ پیارے نے۔ میرے دوست آپ کا علم اتنا سی کہ آپ کی بارگاہ مسئلہ پوچھا گیا کہ اندھیرے دے وچ دو بیبیاں دے آپ بچیاں دی پیدائش ہوئی، ایک دا پتر ہے تے ایک دی بیٹی۔ صبح دے وقت جدو انہوں نے دیکھا کہ ایک بیٹا ہے ایک بیٹی ہے، دونوں عورتوں نے جھگڑا کیتا کہ پتر ساڈا ہے۔ بیٹی نو کوئی لین واسطے تیار نہیں تے ہن یہ مسئلہ حل نہیں ہو رہا کہ پتر کی ہے تے بیٹی کی دی۔ خدا دی سبحان اللہ، پتر کی ہے تے بیٹی کی دی۔ اس ویلے میرے مولا علی سرکار نے فرمایا دوواں بیبیاں دا ایکو مقدار دا دودھ لے آؤ، میں دس دیاں گا پتر کی دا سی بیٹی کی دی سی۔ دودھ آیا، میرے مولا علی نے وزن کیتا، ایک دودھ کا وزن زیادہ ہے ایک دا کم ہے۔ آپ نے فرمایا جس دودھ کا وزن زیادہ ہے پتر اس بی بی دا ہے۔ انہوں نے آخیا قبلہ کوئی دلیل؟ فرمایا دلیل کوئی عام نہیں، اللہ دا قرآن ہے۔ فرمایا قرآن اس کتنے لکھی ہے؟ فرمایا قرآن اس لکھا ہے لِلذَّكَرِ مِثْلُ حَظِّ الْأُنثَيَيْنِ کہ مرداں دا حصہ عورتاں تو دگنا ہوتا ہے۔ جدوں کسی بی بی دے ہاں بچے دی پیدائش ہوندی ہے، بیٹے دی پیدائش ہوندی ہے تے اللہ کریم اس بی بی دے دودھ دی غذائیت دا وزن زیادہ کر دیتا ہے۔ میرے دوست یہ میرے مولا علی دی شان ہے۔ یہ علم آیا کتھوں سی؟ علم آیا کتھوں اتنا؟ مولا علی سرکار فرماتے جدو حضور دا وصال ہوئے نا تو میں غسل دیتا، حضور دی پیشانی مبارک تے غسل دے پانی دے دو چار قطرے رہ گئے، فرمایا میں انہوں نے چوس لیا تے میرے سینے وچ علم آ گیا۔ یہ تے قطرے چوسن والے دا اتنا علم ہے تے پھر میرے نبی دی شان دا کون اندازہ لا سکتا؟ میرے سرکار مدینہ دے غلام اے او علی جدے بارے میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها، میرے نبی نے فرمایا میں علم دا شہر تے علی دا دروازہ ہے تے میرے مولا علی سرکار نے فرمایا سلونی اما شئتم، پوچھو جو کچھ تہاڈا دل کرے۔ اے محمد کریم دے مدرسے دا پڑھیا ہویا طالب علم دا ہر سوال دا جواب دے کے جاوے گا۔ اے اس نبی دا پڑھیا ہویا جدے بارے اللہ کریم نے فرمایا سنقرئک فلا تنسى، اللہ کریم نے فرمایا محبوبہ میں تینوں انج دا پڑھاواں گا کدی تینوں بھول نہیں سکدے، کدی غلطی نہیں آ سکدی۔ اے دوست جب اے یہودیاں نے سنیا، ایک منافق نے سنیا، انہیں اپنی پوری جماعت نوں نال لیا، شاگرداں نوں نال لیا تے مولا علی دی پاک بارگاہ چ آیا۔ ادھر میرے دوست نماز دا ٹائم ہو چکیا ہے، بالکل نماز دا وقت قریب ہے، انہیں اپنے شاگرداں نوں آکھیا میں ہن علی کول ایک ایسا سوال کراں گا، اودا جواب بڑا طویل ہوے گا، اگر علی اودا جواب دےون گے تے نماز چلی جائے گی، اگر نماز پڑھن گے تے پھر جواب نہیں دے سکن گے تے ساڈا مسئلہ حل ہو جائے گا کہ علی نے تے دعویٰ بڑا وڈا کیتا لیکن اس دے کولوں جواب کوئی نہیں، کیونکہ علی دا دشمن ہوندا ہی بڑا ٹیکنیکل کمینہ ہے۔ میرے دوست جدوں انہیں آ کے سوچیا ادھر میرے مولا علی نماز واسطے تشریف لے آئے، ادھر منافق اپنے شاگرداں نوں لے کے آ گیا، آ کے کہندا ہے علی میں تیرے کول ایک سوال کرنا ہے، اودا جواب بڑا طویل ہے، نماز دا وقت تے چل تو ذرا جلدی دے نال دے دیویں۔ میرے مولا علی نے مسکرا کے فرمایا بھی سوال کرنا ہے، بھلے آقا مینوں اے دس او کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے، او کیڑے جانور نے جڑے بچے دیندے نے۔ ہن اودا خیال سی
مولا علی سرکار نے فرمایا یہ تو کوئی پریشانی والی گل نہیں، دیکھ اگر وہ شکل کتے نال ملتی ہے تو حرام ہے، اگر بکری نال ملتی ہے تو حلال ہے۔ اگوں ایسا مستند بغیرت سی کہندا ہے کبھی کتے نال ملتی ہے تے کبھی بکری نال ملتی ہے۔ تسی ذرا سوچ کے سبحان اللہ۔ علی دا ذکر ہوئے تے مومن دا چہرہ ویسے کھل جاتا ہے، بولو تے صحیح۔ میرے نبی نے فرمایا سی یا علی لا یحبک الا مومن ولا یبغضک الا منافق۔ علی مومن تیرے نال پیار کرے گا، منافق تیرے نال بغض رکھے گا۔ تے یقیناً سارے مومن بیٹھے ہیں علی دا ذکر سن کے تو اونچی آواز نال سبحان اللہ کہنا چاہیے، اور اونچی آواز نال کہہ دیو پتہ میرے دوست۔ آپ نے فرمایا یہ دی شکل ویکھ ہونے کہ کدی کتے نال ملتی ہے کدی بکرے نال، فرمایا میں کر انہوں بٹھا، اگر بوے کتے طرح تے حرام ہے، اگر بوے بکری طرح تے حلال ہے۔ کہتا ہے کدی کتے طرح بیٹھ جاتا ہے کدی بکرے طرح بیٹھ جاتا ہے، بولو تے صحیح۔ آپ نے فرمایا اچھا اینے کر بولتے کہ رکھ پانی، اگر پیوے کتے طرح تے حرام ہے، اگر پیوے بکری طرح تے حلال ہے۔ کہتا ہے کدی کتے طرح پیندا ہے کدی بکرے طرح پیندا ہے۔ شاگرداں نے آکھیا استاد جی اساں بڑے بڑے بغیرت ویکھے پر تیرے ورگا اساں بھی نہیں ویکھے۔ انہیں آکھیا تساں ویکھو تے صحیح میں علی کولوں بدلہ کیویں لینا ہے۔ اس کے بعد حضرت علی نے فرمایا اچھا او دے اگے رکھ پٹھے کہ سبحان اللہ کوئی کٹھے، او دے اگے رکھ پٹھے کھان تو بعد اگر کرے جگالی، اگر جگالی کرے اگالی کرے تو پھر سمجھیے حلالی، نہ کرے تو حرامی۔ اگو کہتا ہے کدی کرتا ہے کدی نہیں کرتا۔ میرے مولا علی سرکار جلال چاہ فرمایا جا جنودے تے جا کے پھر چھری، اگر نکلے اوجڑی تے حلال ہے، اگر نکلے اندرہ تے پھر حرام ہے۔ اوہ دا وہ نکلے ہے جماعتاں دی صورت اندر ہوتے شکیر لب دے پھر دے پر لبیا کوئی بولو تے صحیح۔ میں کہا تسا لب دے رہو تانو لبنا نہیں، اسی تے یہی نعرہ مارنا ہے کہ میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی ہے، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی ہے، میرے پیر دا سوالی، میرے پیر دا سوالی، دنیا دا ہر ولی ہے۔ میرے دوست میرے مولا علی کی شان آپ بھی سخاوت کا یہ عالم ہے کہ سیدہ پاک نے فرمایا یا علی انار کھانو دل کرتے ہیں، انار۔ مولا علی سرکار کے پیسے اتنے سن کے بازار دے وچوں ایک ہی انار خرید سکتے، جدو انار خرید کے آئے نا رستے دے اندر ایک مرید کھڑا، انہیں جدو دیکھا نا کہ مرشد دے ہاتھ وچ انار ہے، آگے کہندا یا علی السلام علیکم۔ آپ نے فرمایا وعلیکم السلام۔ تے عرض کرتا ہے کہ یا علی میری طبیعت ذرا نسا دے، تے ڈاکٹر حضرات نے آکے تو انار کھا لے تیری طبیعت ٹھیک ہو جائے۔ آپ نے فرمایا بھی کھا لے جا، تے کہندا جی میرے کولوں تے پیسے کوئی نہیں، تے میں چاہنا کہ مرشد دے ہاتھ وچ انار ہے یہی مینوں دے دیو، بولو تے صحیح یہی دے دیو۔ مولا علی سرکار نے لے آتے تے دو ٹکڑے کیتے تے پکڑا دیتا، انہیں جو ادھا کھادا نہ کہندا یا علی ذرا طبیعت فریش ہو گئی، فرمایا ہون کی چاہنا، انہیں آکھا ذرا باقی یہ بھی دے دے، آپ نے بھی دے دیتا۔ جدو انار کھا کے وہ تشریف لے گیا آپ کھا رہے، آگے فرمایا سیدہ انار لے کے آ رہا سا ایک سائل ملیا میں انہوں انار دے دیتے، تے سیدہ پاک نے فرمایا کوئی گل نہیں، پہلے دل خواہش سی انار کھاون دی، جدوں دی دوسرا خیرات کیتے میرے دل وچوں رب نے خواہش ہی ختم کر دی تھی۔ تھوڑی دیر گزری، دروازے نے کسی نے دستک دی تھی، اے وارث خانے جنت دروازہ کھولو، دروازہ کھولیا تے ایک بندہ انار لے کے آیا سی، اسی انار دا باغ سی تے پھل توڑے، سارے مالک نے آکھا سب کو پہلے جا کے مولا علی سرکار کی پاک بارگاہ پیش کرو۔
آپ نے دیکھا تو 9 سال فرمایا انہوں واپس لے جا میرے کوئی نہیں میرے کوئی نہیں انہیں آگے جی میں تمہیں جانتا میں مدینے کا رہنا یہ نام تھوڑے نے فرمایا اگر میرے ہوندے نا تے 10 ہونے سی بولو تے صحیح میرے ہوندے تے 10 ہونے سی فرمایا او کیوں فرمایا رب نے قرآن سے فرمایا من جا بالحسنۃ فلہ عشر امثالھا جڑا میری راہ وچ ایک دے میں بدلے دے اندر 10 دینا میں ایک انار دے کے آیا تے اے 9 نے میرے ہوندے تے 10 ہونے سی انہیں جیب دے وچوں 10واں کڈیا تے رکھ کے کہندا ہے کبرا اے بھی بہت مینوں تے اے سی کہ علی نو کیڑا پتہ لگنا میرے مالک نے 10 بھیجے سن تے میں ایک رکھ لیا سی لیکن اج پتہ لگ گیا کہ علی دا علم بھی بڑا ہے تے علی دا ایمان بھی بڑا ہے بولو تے صحیح اس لیے جاگ کشتی نے آکھیا سی کہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی مل کے بولو اہل نظر کی آنکھ کا تارا مل کے آواز آئے اہل نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے جنت بھی تقسیم کرنگے تے دوزخ بھی دیوانگے جنت بھی دیوانگے تے دوزخ بھی دیوانگے جنت کی تو دیوانگے جڑے صحابہ نال پیار کرنے والے ہوں مولا علی نال پیار کرنے والے ہوں تے جڑے گستاخ ہوں انہوں دوزخ دیوانگے تے جنہ ایتھے بھی نعرے مارے تو اتھے بھی نعرہ ہی نہیں مارنگے مل گیا تو ہم ہیں علی کے اور ہمارا بڑھئے بڑھئے ہم ہیں میرے دوست یہ مولا علی کی شان جدو خندق دا موقع آیا نا عمر ابن عبد وقت کافران دا بڑا بڑا طاقت اور پہلوان سی میرے نبی نے ننکار کے کہنا جلدی کر کوئی پیج اگر ہے طاقت آتے میں انہوں جنت اندر پہنچا دے میں تو وعدہ کیتا جنت آتا میرے نبی نے ایم نگاہ پائی تے ایک جگہ تے نگاہ جا کے روک گئی انہیں پھر للکاریا میرے نبی نے پھر نگاہ پائی تے جا کے ایک جگہ تے رک گئی میں گناہگار بندہ میری بھی چپ بندے تے نگاہ رک گئی بولو تے صحیح آپ تو سارے بولتے ہیں وہ سبحان اللہ میرے نبی نے تیسری دفعہ انہیں پھر للکاریا پھر نگاہ پائی تے نگاہ جا کے ایک جگہ تے رک گئی جدو پہلے 2 دفعہ رکی سے نا مولا علی نے تو مولا علی نے رکھ کیتا حضور نے بٹھا دیا تیسری دفعہ جدو نگاہ رکی نا تو مولا علی اپنی کھیلیاں نال چل کے حضور کے قدمہ چاہ گیا میرے نبی نے چک کے سینے دے نال لایا بولو تے صحیح جدو سینے دے نال میرے نبی نے لایا نا تے مولا علی سرکار فرماندے نے مینوں جدو حضور نے چک کے سینے نال لایا نا تے مینوں سینے نال لگن دی بھی چس آ گئی میرے نبی نے فرمایا علی جی آقا فرمایا پہلے تو جا رہا سی اور میں تینوں بھیج رہا جدو حضور نے تیار کر کے بھیجیا نا کہ حضور مولا علی سرکار جہاں لگے میرے نبی نے فرمایا علی ایمیں نہیں جانا آقا کیوں میں جانا ہے فرمایا ذرا سینہ کٹ کے جانا ہے بولو دے صحیح سینہ کٹ کے جانا ہے کافرانو پتہ لگ جائے محمد اشیر آ رہے جدو مولا علی سرکار سینہ کٹ کے گئے نا تے ابو بڑا طاقتور سی انہیں مولا علی دا نام سنیا سی دیکھیا نہیں سی نام سنیا سی دیکھیا نہیں سی کہندے وہ کاکا تو کیڑا آ گئے ہیں کافر سی نا طاقت بڑا ناز سی انہوں طاقت ناز سی علی نو محمد دی نسبت ناز سی اہمی ایک دفعہ مولا علی سرکار جا رہے سن تے نسیہ آ رہے سی بڑا طاقت تے انہوں ناز سی دے آپ نے فرمایا انہیں بھی مولا علی دا نام سنیا سی دیکھیا نہیں سی مولا علی سرکار نے فرمایا کتھے جا رہے ہیں بڑا غصہ تیرے وچ وہ کہندا سنے ایک محمد دا نوکر ہے تے محمد دا غلام ہے علی بڑا سنے طاقتور ہے جڑا اودے مقابلے جائے انہوں ختم کر دیندا ہے اور میں بڑا کچھ تے نہ جاویں بولو تے صحیح بڑا
कुड़ता ही ना जामी। उन्हें कहा नहीं आज यही तो रोला खत्म करना है। आपने फरमाया क्यों बच्चे यतीम कराने ने सुना जा। कहता नहीं जाना है। फरमाया पहले मेहनत 2 हाथ कर ले। बोलो तो सही, मेहनत 2 हाथ कर ले। उन्हें आगे चलो आप कर लेने। मौला अली सरकार ने जो पकड़ के थोड़ा जिहा में झटका दिता ना, कहता 10 तेरा ना किते अली दे नहीं। बोलो तो सही, तेरा ना अली दे नहीं। उन्हें नाम सुनिया सी, देखिया नहीं सी। जो उस अमर इब्न अब्दे वुद ने देखा ना कोई आ रहा, कहता काका तू केड़ा आ गया। मौला अली सरकार ओदे कोल गए। मौला अली सरकार ने फरमाया हाँ भाई। उन्हें कहा तू कौन है? उन्हें कहा मेरा नाम है अली। अच्छा तू अली? आपने फरमाया हाँ मैं ही अली। आपने फरमाया हाँ भाई मैं सुने तेरी जंग दे कुछ उसूल ने। उन्हें कहा बिल्कुल। फरमाया मैं सुने तेरा पहला उसूल है कि तू दुश्मन को पहले मौका देना है कि नस जा। आप उन्हें आख्या हाँ। आपने फरमाया मैं तेरे उसूल तेरे ते अप्लाई कर रहे हैं। उन्हें आख्या हो कि मैं। आपने फरमाया जा मैं तेनू मौका दे रहा नस जा। बोलो ते सही, तेनू मौका मैं दे रहा तू नस जा। उन्हें आख्या अली मैं नसन वास्ते नहीं आया। अच्छा आपने फरमाया तू दूसरा नंबर है कि तू दावत देना। उन्हें कहा दावत देना। फरमाया जा मैं तेनू अपने नबी दे कलमे की दावत दे रहा, मेरे नबी दा कलमा पढ़ दे, तेनू छड़ देंगा। उन्हें कहा हसी कलमा नहीं पढ़ना। आपने फरमाया अच्छा 2 हो गईयां। फरमाया तीसरा तेरा उसूल है कि तू दुश्मन को कहना पहले तू वार कर। उन्हें कहा हाँ। और अली सरकार ने फरमाया मैं तेनू कह रहा हूं तू पहले वार कर। बोलो ते सही, तू पहले वार कर। जुदे गल कीती ना तो उस वेले कहंदा है अली अगर मैं वार के काट दिता ना तो तू बचना कोई नहीं। आपने फरमाया मूजिया वो नहीं बचदे जिन्हां दे साईं ना होण, मेरा साईं है। बोलो ते सही, मेरा साईं है। मौलाना रूम ने बड़ी प्यारी गल लिखी है, मुख्तसर ही मैं सुना देना कि एक बकरी जा रही सी ते पीछे बघियाड़ लग गया। बकरी दे पीछे बघियाड़ लग गया। थोड़ा जिहा अगे तक कीचड़ जिहा आ गया गारा। बकरी भी फस गई ते बघियाड़ गई ते 7-8 कदमां दा फर्क रह गया। हुन बकरी खड़ी है मुतमईन होके, बघियाड़ कोशिश कर रहा है कि मैं इथों निकला, बड़ा वजन वाला सी, गारे चों निकला ते बकरी नूं पकड़ के खा जावां। शाम दा वक्त हो गया। बघियाड़ थक के बकरी नूं कहंदा है कि मैं ते कोशिश कर रहा निकलन दी, तू नहीं कोई कोशिश कीती। तो उस वेले बकरी ने आख्या हजरत साहब हुन शाम पै गई है। उदारी सुभान अल्लाह। हुन शाम पै गई है ते मेरे साइयां दे देखना जदों बकरी जड़ च नहीं तो ना सोटी लेके मेरे पीछे आ जाना ते उन्हां आके मैनू लब के ले जाना है। मैं पूछना मूजिया तेरा भी कोई लब्बन वाला है कि नहीं? तेरा भी कोई साईं है कि नहीं? मौला अली ने फरमाया मूजिया होरां नूं मारे, मेरा साईं पीछे है। उन्हें वार किया, मौला अली ने वार बचाया। जब वार बचाया ना तो उस तो बाद मौला अली सरकार ने वार किया ते खत्म कर दिता। बोलो ते सही। जब गर्द उठी ना ते मेरे नबी दे चेहरे ते मुस्कुराहट आई। मेरे नबी ने दुआ मंगी सी, मौला मैं ओहद दे विच अपना हमजा दे दिता है, मैं बदर दे विच अपना उबैदा दे दिता है, मैं अली देन वास्ते नहीं भेजिया, मैं वापस आने वास्ते भेजिया। अली नूं फतह नाल मुस्कुरांदा होया मैं देखना चाहना। जदों गर्द उठी ते सहाबा दी नजरां हुजूर दे चेहरे ते, मेरे नबी दी नजर मौला अली दे चेहरे ते। किसी ने आख्या सी कि पड़ गई जिस पे महशर में बादशाह गया। जदों मौला अली सरकार दे चेहरे ते मेरे नबी दी नजर पई ते फिर हुजूर ने फरमाया सी मन कुंतु मौला हो फअलीयुल मौला, जिदा मैं मौला ओदा अली मौला। बोलो ते सही। मेरे दोस्त ये वो मेरे मौला अली सरकार ने जिन्हां दी विलादत खाने काबे दे अंदर होई ते कारी सईद चिश्ती मरहूम ने आखिया सी कि अली नाल बुग़्ज़ रखे एवें तो निकम्मिया, अली नाल बुग़्ज़ रखे एवें तो निकम्मिया। ओथे तेरा हज होए, ओथे तेरा हज होए, जिथे अली जम्मिया, अली नाल बुग़्ज़ रखे एवें तो निकम्मिया। मेरे दोस्त आज 21 रमजान है, 21 रमजान में मौला अली की शहादत हुई सी। अब्दुर्रहमान इब्न मुलजम
خارجی سی، انہیں آپ کو شہید کیا۔ ایک عورت عاشق ہویا، اور اس عورت نے آکھیا کی چاہنا ہے؟ انہیں آکھیا نکاح کرنا چاہنا۔ انہیں آکھیا حق مہر بڑا مہنگا ہے۔ انہیں آکھیا وہ بھی، انہیں آکھیا 3000 درہم ہی دینے پین گئے تھے، مولا علی دا سر بھی کٹنا پڑے گا۔ وہ پہلے ہی اس کام میں تیار تھی۔ عورتاں دا مکر بڑا ہوتا ہے، قرآن نے آکھیا دی ان کیدکن عظیم، عورت دا مکر بہت بڑا ہے۔ اچھی عورت ہوئے تے گھر جنت دا باغ بن جاتا ہے، اگر بری عورت بے حیا تے بغیرت مل جائے تے پھر ایتھے ہی دو دا کے سمجھو، ایتھے ہی آگے۔ میرے دوست جدو اس عورت کے پیچھے لگیا تلوار خریدی، میرے مولا علی سرکار نے خواب دیکھا، اٹھے اپنے بیٹے حسن کو فرمایا بیٹا میں خواب دے اندر تیرے نانا جان دی زیارت کی تھی، تے میں عرض کیتا سنیا تہاڈی امت نے بڑیاں تکلیفاں دتیاں، میرے نبی نے فرمایا تساں دعا کرو۔ مولا علی سرکار نے دعا کی تھی مولا انہاں چوں بہتر لوگاں دے وچ مینوں تبدیل کر دی۔ اس تو بعد اذان دی آواز آئی، آپ نماز واسطے جا رہے سن، تے اس ویلے اس عبد الرحمن ابن ملجم نے آپ کی پیشانی سے تیر مار کے آپ کو زخمی کی۔ آپ زخمی ہو کے جدو زمین تے آئے تھے، اس عبد الرحمن لوگوں نے پکڑیا تے مولا علی نے فرمایا فزت برب الکعبہ، رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا۔ جدو انہوں پکڑیا تے غلامہ نے مولا علی سرکار نے شربت پیش کیتا، آپ نے فرمایا کہ شربت پہلے انہوں پلا دے ہو، بولو تے صحیح۔ اور جنہیں دشمنہ نال اتنا پیار کر دینے اپنے نال کتنا پیار کر دے ہو، فرمایا شربت انہوں پلا دے ہو، انہیں انکار کر دیتا کہ میں نہیں پیوا گا۔ مولا علی سرکار نے فرمایا اگر اے شربت پی لیندہ تے ادھوں تک ہو دے کوسر میں نہیں سی پینا جدوں تک تینوں نہ پلا دے۔ میرے دوست مولا علی دی تے شہادت ہوگی لیکن نعرے اج بھی بجتے پے، بولو تے صحیح۔ اس لیے تے کہنے ہیں کہ ہر کوچے ہر نگر نگر ہر گلی گلی مل کے مارو سارے نعرہ علی علی، مل کے مارو سارے نعرہ، بولو نعرہ جنتاں دے کوٹھے وچ دا بہلول دیوانہ، اس دیوانے نو جان دا زمانہ، کیوں بھولا پھرنا ایویں گلی گلی، مل کے مارو سارے نعرہ، مل کے آواز آئے نعرہ نعرہ علی علی، مل کے مارو سارے نعرہ۔ میرے دوست یہ میرے مولا علی کی شان ہے، جدے بارے حضور نے فرمایا سی انہاں دا چہرہ دیکھنا بھی عبادت ہے، انہاں دا ذکر کرنا بھی عبادت ہے، اور انہاں دا جدوں کوئی بندہ نام لے لیندہ ہے تے او دے دل وچ مولا علی دا پیار آ جاندا ہے، او ایمان والا ہو جاندا ہے، بولو تے صحیح۔ کیونکہ مولا علی نو میرے نبی نے کل ایمان آکھے۔ اللہ کریم کی پاک بار وچ دعائے مالک میں تہاڈی حاضری قبول فرمائے، اللہ کریم حضور دے آل و صحاب دی محبت مینوں تانوں نصیب فرمائے۔ انداز بیان اگرچہ میرا شوق نہیں لیکن شاید جو اتر جائے تیرے دل میں میری بات، وما علینا الا البلاغ۔